Welcome back حسن لائیو ٹی وی تے۔ امید کراں گا کہ تسی ہووو گے ٹھیک۔ تے گرمی بہت زیادہ اے، بہت توں وی اتلے دا درجہ اے نا اوہ۔ تے محمد آیا میرے نال تے اسی جیہڑا نا اوہ آئے آں ڈیرے تے بالٹی رکھن واسطے، کیونکہ اج دھاراں دھوراں میں کڈھنیاں نیں، بالٹی رکھن واسطے آئے آں۔ تے دوجے نمبر تے لائٹ گئی اے تے اسی جیہڑا نا اوہ لین آئے آں ٹیکہ۔ تے ٹائم جیہڑا اوہ تقریباً میں کوئی ہو گیا وے، کوئی 1 دا ہو گیا وے ٹائم۔ تے ہن جیہڑا نا بالٹی اسی ایتھے رکھیے تے اندروں لئیے ٹیکہ۔ ٹیکہ اسی تاں لینا وے، اگوں تہانوں پتہ لگ جائے گا اسی کی لینا وے۔ اوہ ساڈا پتھر سی بوہے دے اگے لگا، اوہدے نال وجی اے گڈی، پتھر لتھ گیا وے، پتھر میں جوڑ جوڑ لیا وے۔ تے ہن اوہدی جیہڑی فلنگ اے نا، اوہ رمبی کانڈی کونڈی دے نال نئیں ہون ڈئی اے، تے اوہ اسی اک جگارو دماغ لایا اے، تے اوہ اسی جیہڑا نا اوہ ٹیکے دے نال بھر کے سیمنٹ اوہدے اندر جیہڑا نا اوہ سٹاں گے انشاءاللہ۔ تے ہن ٹیکہ لئیے تے آپاں چلیے گھر۔ تے ولاگ شروع کرن توں پہلاں تہانوں دساں، چینل نوں سبسکرائب نئیں کیتا تے مترو چینل نوں کرو سبسکرائب تے بیل دا آئیکن جیہڑا اوہنوں ضرور پریس کرو، تاکہ ہر اک اپڈیٹ، ہر اک ویڈیو تہاڈے تک پہنچدی رہوے۔ تے کرنے آں ولاگ شروع۔ کم ایہہ ہون ڈیا وے کہ ایہہ جیہڑی شے وے نا، ایہہ وجی سی موٹر سائیکل تے ایہہ سارے دے سارے جیہڑے نیں جی، ایہہ لتھ گئے ہن۔ تے اسی لگے آں، اللہ کیتا، کم کرن۔ ارتضیٰ، میں تے محمد جیہڑا نا اوہ اسی نا عجیب قسم دی ٹرک ازمائی اے۔ ایہناں دے وچ نا سیمنٹ نئیں سی بھریا جاندا اے، تے اسی ٹیکہ لیا وے تے سیمنٹ گھولیا وے تے ہن ٹیکے دے نال جیہڑا نا اوہ ایتھے اپنا بھر رہے آں سیمنٹ، تے ایہدے نال کافی زیادہ بینیفٹ ہووے گا۔ میں چھوٹی کانڈی جیہڑی ہوندی اے اوہدے نال وی سیمنٹ بھریا اے، پر نئیں بھریا گیا۔ ایہہ کم کریدا اے، ٹیکے گھولے آ، ایہنوں انج کر کے بھرنا اے تے ایہدے وچ انجیکشن لاہنا۔ اینا کو کم اے، نکا جیہا کم اے۔ تے ٹائم جیہڑا نا اوہ ہو گیا وے 3 دا، تے اسی جیہڑا نا اوہ فلنگ فُلنگ کر کے تے سوں گئے ہاں۔ تے ٹائم جیہڑا، نماز وی ساڈی ظہر دی نئیں پڑھی گئی اے۔ ٹائم جیہڑا تقریباً 3، 3:30 دا ہو گیا وے۔ تے ہن اللہ کیتا پٹھے پائیے مجھاں نوں، پٹھے پان توں بعد جیہڑا نا اوہ فیر گھر چلاں گے۔ گھر جا کے تھوڑی جنی روٹی کھاواں گے تے روٹی کھان توں بعد جیہڑا نا اوہ اسی اپنا دھاراں کڈھن آواں گے۔ تے محمد جیہڑا نا اوہ میرے نال ای اے اودوں دا، چیک کرو۔ کدھر جاؤ گے؟ لو جی، ایہنے پارک جانا وے تے ایہنے میلے جانا۔ ساڈے میلہ لگ گیا وے ایتھے نال ای پنڈ، تے ایہنے اوتھے جانا وے تے ایہنے پارک جانا۔ آج جمپ والا بھی جھولا دوں گا اور آج، ہاں، اور پارک بھی جائیں گے۔ کیا؟ بابا کے ساتھ پشو پاڑے جائیں گے۔ آج میں اور آپ اور اتا اور یہ شیری جائیں گے۔ کل آپ اور پاپا چلے جانا۔ کہاں؟ کل سنڈے ہے نا، پاپا کو چھٹی ہے آفس سے، تو آپ آفس سے پاپا کے ساتھ چلے۔ جائیں گے۔ شام کو آپ جائیں گے۔ لو جی، روٹی اساں لئی اے کھا تے الحمدللہ صرف 1 گھنٹے دے وچ وچ جیہڑا نا اوہ موسم کس طرح چینج ہویا، چیک کرو، چیک کرو۔ میں کہن ڈیا ہاں کہ جیہڑا نا اوہ گرمی بہت زیادہ وے تے ایہہ جیہڑی سائیڈ اے نا، ایتھے جیہڑا نا اوہ کچھ گڑبڑ پئی لگدی اے۔ اللہ کیتا ماشاءاللہ بدل لہوے گا تے ہن اس ٹائم پورا جیہڑا ماحول بنیا نا، اوہ بنیا وے۔ میں نا چھڈ گلاں دیو، ایتھوں نظارہ اخیر پیندا اے۔ تے ایہہ چیک کرو، لہلہاندے کھیت۔ جی میں گل کرن ڈیا ہاں بدل دی، تے امید اے کہ چھیتی بدل جیہڑا اوہ آئیے گا۔ موسم جیہڑا نا اوہ مٹھا مٹھی، دھپ مٹھی ہون ڈے پئی اے، ہوا ٹھنڈی چلن ڈے پئی اے۔ ایتھوں نکلے ای ہاں تے بوہے دے کول ای چیک کرو، ساڈا جیہڑا جوتا وے اوہ گیا وے ٹوٹ۔ جوتا ساڈا گیا وے ٹٹ بھا جی۔ تے ہن اسی جیہڑا نا اوہ الگ الگ قسم کے دو جوتے پہن کے تے گھر جا رہے ہاں۔ مترو، پٹھے جیہڑے نیں اوہ پے گئے نیں تے ہن بنھیے ڈنگراں نوں اپنے اپنے تھاں۔ پہلاں جیہڑے نا اوہ چوچے کڈھ لیں باہر، جیہڑے نا اوہ دھار کڈھی جاوے گی، اللہ خیر کرے۔ چیک کرو، ہنیری چیک کرو۔ ایہہ کنا پیندا دُدھ دے وچ، میں 1 منٹ لانا دھار کڈھن دے وچ انشاءاللہ۔ دھار اساں کڈھ لئی اے تے ایس ٹائم جیہڑی شوٹنگ ہون ڈئی، اوہ لائٹ بھال کے ہون ڈئی اے۔ کچھ سکون لبھا وے، جیہو جیہا موسم ہو گیا وے۔ تے ہن اللہ کیتا چلیے شہر۔ میں شہروں جا کے لیاؤنا میں UPS۔ ٹر پئے آں اسیں شہر ول نوں تے فراز بھائی آ چکے نیں تے فل ذلالت دے نال جیہڑا نا ٹر چلے آں، جانا لازمی سی۔ چیک کرو ماشاءاللہ۔ لو جی مترو، اسیں آ گئے آں گھر UPS لے کے تے بیٹری بالکل ڈیڈ ہو گئی سی۔ لاسٹ جیہڑا سین اوہ جاندیاں دا ہی I think آیا ہونا، اس توں بعد کوئی شوٹ نہیں ہویا ہے۔ تے جیہڑا اک UPS دا کافی زیادہ جیہڑا رولا بنیا، اوہ اک چھوٹی جیہی اک میں ویڈیو بنا دیاں گا UPS دے بارے چ کہ کیہڑا لیاوندا ہے تے کی حساب کتاب ہے اوہدا۔ تے اپنا امید کراں گا ولاگ پسند آیا ہووے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر کرو۔ ٹائم جیہڑا اوہ 1 دا ہو گیا وے تے اسے لئی ہولی بولن ڈیا واں، سارے ستے نیں۔ تے سبسکرائب کرو، فیس بک تے ویکھن ڈئے او، شیئر کرو۔ ملنے آں تہانوں نیکسٹ ویڈیو تے۔ رب راکھا۔